السلام علیکم۔ اچھا جی، اوہ بیبیاں ذرا لاگے لاگے آؤ جنہاں نوں دبئی جا کے کم کرن دا بڑا شوق آ۔ اوہ کہندے آ نا کہ ہر چمکن والی چیز جیہڑی آ نا، اوہ سونا نہیں ہوندی۔ جنی دیر تک لالچی زندہ نا، ٹھگ کدی وی بھکھا نہیں مریا۔ ایہہ تاں مہربانی آ فیصل آباد ایف آئی اے والیاں دی، جنہاں نے وڈی کارروائی کر کے ایہناں تناں چاراں بیبیاں نوں تاں بچا لیا، جیہڑیاں دبئی جا کے تے صرف ایہہ ذہن بنا کے بیٹھیاں ہوئیاں سیگیاں کہ اوتھے جاندے ہی اسیں جناب عالی ڈپٹی منیجر لگ جانا وا، گھمن والی کرسی ہونی آ تے بہہ کے اپنی زندگی جیہڑی آپ وی انجوائے کراں گے تے پچھلے گھر والے وی سوکھے ہو جان گے۔ ایہہ تاں پتہ اوس ٹائم لگا جدوں ایف آئی اے والیاں نے اوہناں ایجنٹاں دے موبائل کھولے، جدوں اوہناں ایجنٹاں دے کاغذات پھرولے تے پتہ لگا ایہناں بیبیاں نوں صرف ایس کم واسطے لجانا سیگا کہ اوتھے جا کے ایہناں کولوں جسم فروشی کروانی سی، اوتھے لجا کے ایہناں کولوں غلیظ دھندا کروانا سیگا تے فیر ایہناں دے جیہڑے ڈاکومنٹ آ، اوہ وی ایہناں نوں نہیں ملنے سی۔ اگر ایہہ واپس آن دی کوشش وی کردیاں نا، تے ایہناں نوں واپس نہیں سی آن دینا۔ پہلے ایف آئی اے دی تھوڑی جیہی پریس ریلیز پڑھ لئیے، فیر ایتھے ہور گل کراں گے۔ ایہہ کہندے جی ایف آئی اے نے انسانی سمگلر جیہڑے آ، اوہناں دے خلاف وڈا کریک ڈاؤن کیتا۔ ایف آئی اے the S H O sub inspector ہیگا جی اجمل حسین، اوہنوں کسے بندے نے خفیہ اطلاع دتی کہ فلاں جگہ دے اوپر اس طرح دا اک گروہ کم کر رہیا وا، جیہڑا بیبیاں نوں فیصل آبادوں، لاہوروں، گوجرانوالےوں، سیالکوٹوں، ہر پاسیوں دبئی لجاندا وا تے اوتھے جا کے ایہہ مکروہ دھندا کواندا وا۔ ایہنے جناب عالی اپنی ٹیم دے نال چھاپا ماریا تے اوتھوں ملزم گرفتار ہویا اورنگزیب ولد رانجھا، سکینہ فیصل ٹاؤن، تاندلیانوالہ۔ تے اوتھوں جناب عالی تحقیقات دا آغاز ہویا تے فیر پتہ لگا ملزمان لڑکیاں نوں پرکشش، لفظ سننا ذرا، لڑکیاں نوں پرکشش ملازمت دا جھانسہ دے کے تے دبئی لے جاندے آ۔ اوتھے جا کے جیہڑے ایہناں دے سفری کاغذ آ، یعنی کہ پاسپورٹ، ویزا شیزا، سارا کجھ اپنے کول رکھ لیندے آ تے ایہناں نوں جناب عالی غیر قانونی سرگرمیاں بشمول کمرشل سیکس، یعنی کہ پیسے لے کے دھندا کروانا، ایہدے وچ پھسا دیندے آ۔ فیر جناب عالی ایہہ جیہڑیاں کڑیاں وا، ایہہ ویکھدیاں رہندیاں ہن اسیں کی کریے تے کی نہ کریے۔ تن جناب عالی ایہناں دے کولوں پاسپورٹ برآمد ہوئے آ متاثرہ لڑکیاں دے، جنہاں نوں ایہناں نے جھانسہ دتا ہویا سی۔ دو موبائل فون برآمد ہوئے آ، آئی فون 15 پرو میکس تے جناب نال پاسپورٹ تے ایہناں دے موبائلاں دے وچوں گندیاں تصویراں، یہ وہ جو وی نکلیا وا۔ ایہناں دے خلاف مقدمہ درج کر کے تے تحقیقات دا آغاز کر دتا۔ ایہہ تے جناب ایف آئی اے دے sub inspector S H O دی مہربانی آ کہ اوہنے خفیہ اطلاع دے اوپر ریڈ کر کے تے ایہہ جیہڑے بندے سی، ایہناں نوں پھڑ لیا۔ لیکن میں ایتھے اک چیز ہور دساں گا، جیہڑی ایف آئی اے والیاں نے دسی آ۔ ایہدے نال جیہڑے شریک ملزم آ، اوہناں دے نام آپاں ضرور لینے آ تاکہ تسیں وی ایہناں لوکاں کولوں بچ سکو۔ جیہڑے ایہدے ساتھی ملزم نیں، اوہناں دا نام آ جی بابر گجر، عرفان گجر تے تنویر احمد۔ ایہہ اک گروہ ہیگا جیہڑا مل کے تے ایتھوں بیبیاں نوں دبئی لجاندا وا، اوتھے جا کے جو وی کرواندا وا، اوہ تہانوں اگے دس دتا۔ ایس توں پہلے ایہہ کنیاں بیبیاں نوں لجا چکیا وا، اوتھے کنیاں بیبیاں ایہہ کم کردیاں پئیاں وا، ایہہ ساری معلومات تہانوں اگلے ولاگ دے وچ دیواں گے۔ بہت شکریہ۔